والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي قال رسول الله صلى الله عليه وسلم من سب نبيا فاقتلوه أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما آواز بلند من کے اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم. بابا جی رحمت اللہ علیہ فرمیندے ہن کہ زبردستی سبحان اللہ اکھواں نال جنت درخت نہیں لگدا رہا. زبردستی تو آنے کلوچی آواز درود پڑھواؤں تا ایدی مزہ نہیں. سونے حبیب دا فرمان جا سنو جڑے محبوب دے ملاد چاہے بیٹھے ہیں نا وہ آقا و مولا نے ارشاد فرمائے جڑا ساڈا امتی اچھی آواز نال ساڈے تے درود پڑھ دے اللہ ان دا دل منافقت تو پاک فرما دے. جڑے چاندے بھی دل صاف تھی ذرا ٹھر کے پڑھ سو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشغالنا بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وسلم. تمام تعریف تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے واسطے جو خالق کائنات بھی ہے تے مالک شش جہاد بھی. اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع امم رسول محتشم نبی مکرم اللہ دے پیارے امت دے سہارے رب دے محبوب دانائے غیوب مالک رقاب امم فخر عرب و عجم والی کون و مکان سیاہ لا مکان سید انس و جان سرور لالا رخاں نیر تاباں سرنشین مہوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتمہ دوراں سر خیل زہرہ جمالاں جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم نیر بطحا رازدار ما اوحا شاہد ما تغا صاحب علم نشرہ معصوم آمینہ احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار گوہر بار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذوی الاحتشام معزز و محتشم برادران اسلام مقتدر ثناخان مصطفیٰ علماء کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے رب کائنات اج دی ایک خوبصورت بزم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی
سونے حبیب علیہ السلام دے میلاد پاک دی محفل اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما دے تے بڑی محبت دے نال حاجی جمعہ صاحب انہاں دے بھائی حاجی غلام اکبر صاحب نے اج دی اے سالانہ بابرکت محفل میلاد مصطفیٰ سجائی. اللہ تعالیٰ انہاں دا اے میلاد دی محفل کراؤنا بھی قبول فرماوے تے اللہ اساں ساریاں دا اے سونی محفل دے اندر آمنا بھی قبول و منظور فرماوے تے اللہ تعالیٰ اساں ساریاں کو سونے پاک محبوب دا سچا پیار عطا فرماوے. اللہ سونے حبیب دی محبت دے اندر اساں ساریاں کو جیونا تے مرنا نصیب فرماوے. یقیناً خوش نصیبی ہے اساں ساریاں دی جتنے بھی حضور دے غلام میرے کو لوگ ان کے آخر تک جتنے بھی آئے بیٹھے ہیں یہ سارے دی خوش نصیبی ہے کہ اساں آج کہیں ذاتی کام واسطے کٹھے نہیں سے تھے اساں آج اپنے حبیب دا ذکر کرن تے سنن واسطے کٹھے تھے. تو دعا کرو اللہ ایویں ہی خوشی دے نال محبت دے نال ساکو ساری زندگی سونے محبوب دا نا گھنن دی توفیق عطا فرماوے تے اللہ قبر دے اندر بھی سونے حبیب دی پہچان عطا فرماوے تے میرا مالک قیامت دی دیوار بھی پاک محبوب دی شفاعت نصیب فرماوے. وقت دے دامن وچ زیادہ گنجائش نہیں سرکار دا ذکر چلدا پے تے محبوب دا ذکر سن کے ایمان والے خوش تھی دے رہنے آپ بھی خوش بیٹھے رہے نا صحیح. ایمان والا کدیں بھی اپنے نبی دا ذکر سن کے پریشان نہیں تھی. شیخ مہدی الفاسی